سب تو پہلے میں مبارکباد پیش کردہ عید الفطر دی تمام عالم اسلام نو عید الفطر دی مبارک ہو گئے۔ میرے بھائیو، دوستو، بزرگو، اللہ دی ذات نے مسلمانہ واسطے 2 دن خوشی دے بنائے نے۔ ہر مذہب دے اندر کوئی نہ کوئی تہوار خوشی دا ہوندا ہے۔ اللہ پاک نے مسلمانہ واسطے 2 تہوار خوشی دے مقرر کر دیتے نے۔ ایک تہوار نو عید الفطر کیا جاندا ہے، دوسرے نو عید الاضحیٰ کیا جاندا ہے۔ یہ 2 اللہ دی ذات نے ساڈے واسطے خوشی دے موقع فراہم کیتے نے، اور خوشی دا موقع عید الفطر دا اج عید الفطر ہے۔ عید الفطر روزیاں دے اسی 30 دن روزے رکھے، جدوں اللہ نے آکھیا کہ ہن کھانا پینا بند کر دیو اسی بند کر دیتا، جدوں آکھیا کھا پی لو اس ٹائم اسی کھا پی لیا۔ یعنی اسی اپنی مرضی نال نہ کھانا پینا چھڈیا، نہ اسی اپنی مرضی نال کھانا پینا شروع کیتا۔ رب دی مرضی نال اسی چند گھنٹے 12 13 14 گھنٹے کھانا پینا بند کر دیتا، اور بند کر کے دس دیتا ہے اللہ حکم تیرا ہوئے اسی کھانا بند کر سکتے ہیں، پینا بند کر سکتے ہیں۔ اے جدوں 30 دن اسی محنت کیتی، 30 دن روزے رکھے، 30 دن رات نو کھلو کے مصلے تے تراویحاں پڑھیاں، 20 تراویحاں مصلے دے اتے کھڑے ہو کے صف دے اندر قرآن سنیا، الحمدللہ الحمد تو لے کے والناس تک، اس ساریاں جڑیاں عبادتاں کیتیاں، روزے رکھے، تراویحاں پڑھیاں۔ اللہ دی ذات نے انہاں سب کچھ کرن تو بعد آخر تے اللہ نے ایک دن مقرر کر دیتا، فرمایا کہ اے تسی جڑی 30 دن مزدوری کیتی ہے اج کٹھے ہو جاؤ میرے گھر وچ، میں رب تھانوں مزدوری دین لگا۔ اللہ دی ذات باوجود جانن دے، اللہ تے دلاں دے بیداں نو بھی جاندا ہے، اللہ دل وچ آਉਣ والے خیالات نو بھی جاندا ہے۔ اللہ دی ذات علیم بذات الصدور، باوجود جانن دے اللہ پوچھ دیے فرشتیاں نو کہ آج لوگ مسجد دے اندر کیوں کٹے ہوئے نے، آج لوگ مسجد دے اندر کیوں جمع ہوئے نے۔ ایک کوئی عام طور تے نہ فجر دا وقت دے، نہ زور دا وقت دے، نہ ہی یہ وقت جڑا ہے عصر مغرب عشاء دا وقت دے۔ فرشتیوں اے لوگ کٹھے کیوں ہوئے نے؟ فرشتے جا کے اللہ دی ذات نو دس دن کہ اللہ اے لوگ آج اپنے 30 دن جڑی انہوں نے عبادت کیتی ہے اس 30 دن دا انعام لین واسطے آئے نے، مزدوری لین واسطے آئے نے۔ اللہ پوچھ دے نے فرشتیاں نو جانن دے باوجود فرشتیوں کی مانگ دے نے، اللہ انہوں نے جڑی عبادت کیتی ہے پہلے تے او دے سامنے تیرے سامنے شکر دا سجدہ کر دینے کہ اللہ تیرا شکر ہے جیڑی تو ساڈی اے عبادت اپنی بارگاہ وچ قبول کر لئی۔ دوسرا اللہ تیرے کل جنت دا سوال کر دینے، جہنم تو پناہ مانگ دینے۔ اللہ فرماؤندے نے فرشتیوں پھر دسو انہاں نو مزدوری ملنی چاہی دی، انہاں نو اجرت ملنی چاہی دی؟ فرشتے کہندے کہ ربا ضرور ملنی چاہی دی۔ اللہ فرماؤندے نے فرشتیوں پھر گواہ ہو جاؤ، حالانکہ اللہ پہلے بھی جان دے نے علیم بذات الصدور ہے، لیکن اللہ پاک فرشتیاں نو گواہ بنانا چاہندے نے۔ فرمایا فرشتیوں گواہ ہو جاؤ، میں انہاں دے سارے گناہ معاف کر دیتے، صرف معاف نہیں کیتے، میں گناہاں نو نیکیاں وچ تبدیل کر دیتا، اور فرشتیوں میں انہاں نو اجرت بھی دواں گا، اجرت میں انہاں دے روزے قبول کر لے، میں انہاں دی تراویح قبول کر لی، میں انہاں دی نیکی قبول کر لی۔ یہ جنہاں لوگاں نے تراویح پڑھی ہے، جنہاں لوگاں نے روزے رکھے نے، انہاں واسطے تعید دے نے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نبی دے صحابی نے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ الترغیب والترہیب کتاب دے اندر انہوں دا قول نقل کیتا ہے کہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ عید والے دن ممبر تے آندے
تے ممبر پہ آ کے فرماندے جنہاں نے پورا مہینہ روزے رکھے، پورے مہینہ تراویاں پڑھیاں، عبادت کیتی ہے، رب نو یاد کیتا، انہاں نو عید مبارک، انہاں نو میں عید دی مبارک دینا۔ جنہاں روزے نہیں رکھے، تراویاں نہیں پڑھیاں، انہاں نو میں تعزیت کردا، میں تعزیت واسطے آیا، باقیاں نو مبارک دین واسطے آیا، تے دوسرے نال میں تعزیت کرن واسطے آیا۔ اور عید بھی پیران پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ، حضرت پیران پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دا بھی قول سن دے جاؤ۔ حضرت پیران پیر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے عید دا دن آیا تو عید دے دن رونا شروع کر دیتا، روندے بیٹھے نے۔ لوگوں نے آکھیا کہ حضرت آج تا عید دا دن ہے۔ حضرت نے شعر پڑھیا، اس شعر دا ترجمہ ہے، فرمایا ساری دنیا کہہ رہی ہے کالو عید ہے، کالو عید ہے، کالو عید ہے۔ فرمایا عبدالقادر دی عید تا اس دن ہوئے گی جس دن اپنا ایمان سلامت قبر چ لے گیا۔ میری عید تا اس دن ہوئے گی جس دن میں اپنا ایمان سلامت قبر چ لے گیا۔ اس دن عید دا دن ہے میرے واسطے، دنیا دے اتے میں عید منائی جاواں، قبر دی کنہ تک میں اپنا کلمہ اپنا ایمان ہی سلامت نہ لے جاواں، تے میری کی فائدہ خوشی مناؤن دا، کی فائدہ میری جناب علی عید مناؤن دا۔ یہ انہاں لوگاں دے جملے نے کہ جنہاں نے ایک ایک قدم نبی دے طریقے دے مطابق گزاریا، ایک ایک گڑی نبی دی سنت دے مطابق گزاریے۔ اے انہاں دی عاجزی، انہاں دی انکساری ہے۔ میں تا تو اپنے گریبان جان کے دیکھیے ساڈا کی بنے گا، ساڈا کی حال ہوئے گا۔ تو میرے بھائیو دوستو بزرگوں، عید چنگے کپڑے پا لین دا نام نہیں، عید خوشبو لا لینے دا نام نہیں، عید جناب علی اچھی ٹیپ ٹاپ کر لینے دا نام نہیں۔ عید اصل چیز خوشی ہے کہ عید والے دن سانو اس چیز دی فکر پیدا ہو جائے کہ سانو ساڈے ذہن دے اتے ساڈی اکھاں چوں ہنجو نکل، اللہ ساڈی عبادت قبول کر لے، اے اللہ ساڈے روزے قبول کر، ساڈیاں نمازاں قبول کر لے۔ میرے بھائیوں دوستو بزرگوں، دوسرا گل ہے کہ عید دے موقع دے اتے اپنے ہمسایاں نو ارد گرد محلے آلیاں تے بھی نظر پایا کرو، کتے میرے محلے وچ آج کوئی یتیم دا بچہ روندا تا نہیں، آج کتے میرے محلے وچ میرے ہمسائے وچ کسی غریب دا بچہ آنسو تا نہیں بہا رہا۔ آج میرے بچے نے کپڑے نو دیکھ کے، میرے بچے دے ٹیپ ٹاپ نو دیکھ کے کسی غریب دے بچے دے دل وچوں آتا نہیں نکل دی کاش آج میرا ابا بھی زندہ ہوندا، آج میرا باپ بھی زندہ ہوندا۔ یہ اپنے ہمسایاں دے ارد گرد بچیاں دے اتے بھی نظر کریا کرو، اگر او کسے تیرا ہمسائے دا تیرے محلے دا کوئی بچہ ایسا روندا رہا، عید دی حالت اندر بھی اس بچے نو کپڑے نہ ملے، اس بچے نو اچھا کھانا نہ ملے، تم خوشی مناوے، تیری اولاد خوشی مناوے، اور وہ یتیم بچہ روندا رہے، خدا دی قسم اللہ نو تیری خوشی پسند نہیں، خوشیوں پسند ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عید دا دن ہے، اپنے بیٹے دے کپڑے دیکھے تے پرانے کپڑے حضرت عمر دے بیٹے نے پائے، باپ خلیفہ وقت ہے، بیٹے نے پرانے کپڑے، حضرت عمر نے دیکھا اپنے پتر نو دیکھا وچ ہنجو آ گئے۔ فرمایا ابا جی کیوں روندے ہو؟ فرمایا روندا اس واسطے تو امیر المومنین دا بیٹا ہے، جائیں گا عید پڑھن واسطے لوگ کی تینوں تانے کسن گے کہ بادشاہ دا بیٹا حالت دیکھ، تینوں تانے سننے پہن گے، گلنا سننیاں پہن گیاں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرمایا امیر المومنین مینوں کس چیز دی پریشانی، مینوں کس چیز دا افسوس، کس چیز دی حیرانگی؟ فرمایا افسوس تاؤ بچے کرن کہ جنہاں بچیاں دے والدین گناہاں دے اندر مبتلا نے، یا جنہاں بچیاں نے اپنے ماں باپ دی فرما برداری نہ کی تھی۔ مینوں اتنا یقین ہے، ایمان ہے کہ میں اپنے باپ نو جاندا، اپنے باپ دے کردار نو جاندا، انشاءاللہ میرے باپ نے رب دے حکماں دے اتے، رب دی دھرتی دے اتے محمد مصطفیٰ دا قانون نافذ کیتا ہے
یہ برکت نال رب میں اپنے باپ دی فرما برداری کیتی ہے، خدمت کیتی ہے، اگر میرا باپ میرے تے راضی ہو گیا میں امید کردہ میرا خدا بھی میرے تے راضی ہو جائے گا۔ یہ انہیں لوگ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ وقت دا حکمران، وقت دے بادشاہ، 3 بر اعظم دے اتے حکومت ہے، پوری اسلامی سلطنت دا اکیلے بادشاہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ۔ اگلے دن عید ہے، آج یا ایک دن پہلے انہاں دی گھر والی انہاں دے کول آئی، آ کے فرمایا کہ عید آنا لیے، کل پرسوں عید ہے، بچیاں گھر وچ موجود نے تے بچیاں دے پاؤن واسطے کپڑے کوئی نہیں، امیر المومنین ہو تسی وقت دے 3 بر اعظم دے بادشاہ ہو، اگر بچیاں نے عید آل دن پھٹے پرانے کپڑے پائے تے عورتاں آن گیاں، ساڑیاں سہیلیاں آن گیاں، ساڑے رشتہ دار آن گے، اس واسطے کہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی گھر والی، انہاں دی جڑی گھر والی ہے فاطمہ بنت عبد الملک، انہاں دی گھر والی او دا باپ بادشاہ، او دا دادا بادشاہ، او دے سارے برا بادشاہ دی بیٹی ہے، لیکن عمر بن عبدالعزیز دے نکاح چاہیے اپنا سب کچھ تن من اتار کے عمر بن عبدالعزیز دے قدمہ چ رکھیا۔ عمر بن عبدالعزیز نے اٹھا کے بیت المال جمع کرا دیتا کہ سانو دنیا نہیں چاہیے دی، فرمایا کالو شادی ہے، کالو عید ہے، بچیاں دے پاؤن واسطے کپڑے نہیں، بچیاں دے چہرے اداس نہیں، فرمایا میں کی کرا، میرے کول ہے گنجائش کوئی نہیں، میرے کول پیسہ کوئی نہیں، روپیہ کوئی نہیں، کدوں لے دے کپڑے؟ فرمایا انج کرو بیت المال دا جڑا خزانچی ہے ان خط لکھو، اگلے مہینے دی تنخواہ ایڈوانس لے لو، اسی اگلا مہینہ کچھ کھان پین سے گزارا کر لیں گے، کمی کر لیں گے، اگلے مہینے دی تنخواہ 1 مہینے دی تنخواہ ود لے لو، ایڈوانس لے لو، او دے کچھ کپڑے خرید کے بچیاں نو پوا دئیے۔ جدو اتنی بات کہی عمر بن عبدالعزیز نے بچیاں دے چہرے نو دیکھیا، بچیاں اداس نے، عمر بن عبدالعزیز نے اپنے بیت المال دے خزانچی نو خط لکھیا کہ اگلے مہینے دی تنخواہ میں عمر بن عبدالعزیز نو ایڈوانس دے دیتی جائے تاکہ میں گھر اپنے بچیاں دے کپڑے سلوا سکاں، میرے کل پیسے کوئی نہیں۔ خط پڑھیا بیت المال دے خزانچی نے، کیا وہ دور سی جدو حکمران عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ جیسے ہون، پھر انہوں دے خزانچی وزیر خزانہ وہ بھی تو پھر اللہ دے نیک بندے ہون گے۔ وزیر خزانہ نے انج کر کے خط پڑھیا، خط پڑھ کے تھلے لکھ دیتا، فرمایا امیر المومنین میں تھانوں اگلے مہینے دی تنخواہ ایڈوانس دین واسطے تیار ہے، لیکن مینوں خط دے اوتے سائن کر کے دیو کہ اگلے مہینے تک تسی زندہ رہو گے، اپنی زندگی دی گارنٹی دیو، اپنی گارنٹی دیو زندگی دی کہ اگلے مہینے تک تسی زندہ رہ سکتے ہو، گارنٹی دیو۔ عمر بن عبدالعزیز نے خط پڑھیا، فرمایا گارنٹی تا اگلے سال دی بھی کوئی نہیں، اگلے منٹ دی گارنٹی کوئی نہیں، میں تینوں اگلے مہینے دی گارنٹی کیویں دے دواں؟ فرمایا امیر المومنین اگر اگلے منٹ دی اگلے گھنٹے دی تھوڑے کول گارنٹی کوئی نہیں، اگلے مہینے دی ایڈوانس دے تسی حقدار نہیں، تنخواہ دے ایڈوانس دے حقدار نہیں۔ عمر بن عبدالعزیز نے اپنی بیٹیاں دے سر تے ہاتھ رکھیا، فرمایا بیٹیو انہاں کپڑیاں چ گزارا کر لو، میں تنخواہ ایڈوانس لے کے، فرمایا اللہ دے ہاں مجرم نہیں بننا چاہنا، تسی انہاں حالت دے اندر عید گزار لو۔ میرے بھائیو دوستو بزرگوں میں گل کر رہے ہیں کہ اپنے ارد گرد محلیاں چ نظر ماریا کر، میرے محلے چ، میرے گھر وچ، میرے ارد گرد ہمسائے کسے یتیم دا بچہ، کسے غریب دا بچہ اگر آج دی اکھ وچوں ہنجو نکل آئے، خدا دی قسم میری عبادت خدا میرے منہ تے مار کے رکھ دے گا۔ جاندے ہوئے آندے ہوئے کو راستے چ بچہ یتیم ملدا او دے سر تے ہاتھ رکھو، میں نبی نے فرمایا جن یتیم دے سر تے ہاتھ رکھو گے، ہاتھ تھلے جتنے وال آن گے اللہ اتنی نیکیاں عطا فرما دیں گے۔ تو میرے بھائیو دوستو بزرگو، عید اصل ہے غرباء نال لے کے چلن واسطے، اب فطرانہ جڑا مقرر کیتے نے، فطرانہ اس واسطے ہی ہے کہ عید تو پہلے فطرانہ دیو، اپنے محلے دے غرباء نوں دیکھو، انہوں نے فطرانہ دیو۔ حضور عید دی نماز واسطے جا رہے نے، راستے دے اندر ایک بچے کھیل دے پے، ایک بچہ سائڈ تے بیٹھا، اکھاں وچوں ہنجو میرے نبی کول آ کے بیٹھ کے صحابہ نو چھڑ دیتا، حضرت حسن و حسین کندے آتے نے،
میرے نبی نے اتار دیتے، فرمایا بچہ کھیلدا کیوں نہیں؟ سارے بچے کھیلتے نے، تو نہیں کھیلدا، انہوں نے کپڑے پائے تو نہیں پائے۔ وہ دی اکھاں وچ ہنجو آ گئے، انہوں نے کہ انہوں نے ماں باپ زندہ نے۔ آکھا میرا ماں باپ کوئی نہیں، میرا ماں باپ کوئی نہیں جو مینوں کھلونے لے دے، مینوں کپڑے لے دے۔ میرے نبی دی چیخ نکلی، حضور نے اس بچے نے اٹھایا، اپنے سینے نہ لایا، اپنے کندھیاں تے بٹھایا، جنہاں کندھیاں دے اُتے جنتی جواناں دے سردار سواری کردے نے، اس یتیم بچے نو بٹھایا، گھر لے کے آئے، فرمایا عائشہ جلدی کر اس بچے نو نہلا، حسن و حسین دے کپڑے اس بچے نو پہنا، نہلا کے سجا، میں اس بچے نو بھی کھیلنا چاہتا ہے۔ انہوں نے نہلایا گیا، کپڑے پہنائے گئے، پہناؤں تو بعد میں نبی نے فرمایا بچہ کیا تو یہ گل پسند نہیں کرتا میں محمد تیرا باپ ہوئے عائشہ تیری ماں ہوئے؟ یہ پسند نہیں کرتا؟ ہوں بچہ دوڑ کے گیا، سارے بچے تینوں کپڑے کتھوں ملے، یہ خوشبو کتھوں ملی، یہ کتھوں ملے سب کچھ، تو یتیم ہے؟ بچے نے فخر نہ کیا، انہوں نے کہا خبردار مینوں یتیم نہ آکھے، مینوں باپ نبیاں دا امام مل گیا ہے، میری ماں عائشہ ہے۔ ہوں دوسرے بچے روندے، کاش ساڈے ماں پیو بھی زندہ نہ ہوندے، ساڈا باپ آمینہ دا لال بنتا، ساڈی ماں عائشہ بندی۔ تو میرے بھائیو دوستو بزرگو، اس واسطے نہ غربا دا خیال کرے کرو، محلے واپسی جاندے ہوئے سالن پکا گوشت لو تو 10 کلو کسی ارد گرد دیکھ لو غریب ہے، او دے گھر بھی لازمی لے کے دیو، او دے گھر دا چولہا بھی اچھا بننا چاہیے، میں گوشت کھاواں میرے گھر وچ جناب علی دال پکی ہوئے، غریب دے گھر وچ یہ چیز شریعت دے اندر، شریعت اس چیز نو پسند نہیں کردی، چیز دا خیال کرو گے نا جی۔ عید دی نماز دا طریقہ سنو، عید دی نماز دے اندر امام صاحب پہلی تکبیر کہیں گے، تکبیر دین تحریمہ کیا جاندہ ہے، تکبیر تحریمہ توجہ نہ سن لو، تکبیر تحریمہ کی جائے گی اللہ اکبر، اینج کر کے ہاتھ تسی اٹھانے نے اپنے کنہ دی انہ لو تک ہاتھ اٹھاو گے، تکبیر کہہ کے ہاتھ بن لینے، امام اور تسی سارے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک سنا پڑھو گے۔ سنا پڑھن تو بعد 3 زائد تکبیریں کیے جان گیاں، پہلی تکبیر اللہ اکبر کہہ کے ہاتھ چھڑ دیتے جان گے، دوسری تکبیر اللہ اکبر کہی جائے گی، ہاتھ چھڑ دیتے جان گے، تیسری تکبیر اللہ اکبر کہنی ہے، پھر ہاتھ بن لینے نے، ہاتھ بننے تو بعد امام سورہ فاتحہ پڑھے گا، سورہ فاتحہ تو بعد کوئی سورت پڑھے گا، پھر رکوع ہوئے گا، رکوع تو بعد سجدے، پھر دوسری رکعت اندر کھڑے ہو جائیں گے، دوسری رکعت دے اندر امام پہلے فاتحہ پڑھے گا، پھر قرات کرے گا، قرات کرن تو بعد پھر زائد 3 تکبیریں کی جان گیاں، اللہ اکبر کہہ کے ہاتھ چھوڑ دینے، پھر اللہ اکبر کہہ کے ہاتھ چھوڑ دینے، پھر تیسرے نمبر تے اللہ اکبر کہہ کے ہاتھ چھوڑ دینے، چوتھی تکبیر تو بعد رکوع چلے جاواں گے، پھر اسی طرح سجدے، 2 رکعت عید دی نماز پوری ہو جائے گی، اس تو بعد خطبہ ہوئے گا، خطبے تو بعد دعا ہوئے گی، صفحہ سیدھی کر لو۔